قابل قدر عزتمندو مشرانو کشرانو استاسو د مخی د الله د کلام ویشتم سپاره سورۃ حدید یو آیات تلاوت ورسره د حضور علیہ السلام مخبر صادق صلی الله علیه وسلم زبان اقدس حدیث تاسو مخی نقل آیات کے اللہ رب العزت فرمائی ایمان والو لا وقت نہیں راغلے آیا ایمان والو بانے آغا وقت نہیں راغلے ان تخشع قلوبهم لذکر اللہ جدا اللہ پا یادولو بانے دوی ظلنا او یری وما نزل من الحق او آغا کتاب چی اللہ نازل کرے پا حق باندے ولا یکونو کالذین اوتوا الکتاب من قبل ایمان والا بن کی گی تا کتاب ورکڑے شوئے دے کتابنا حضرت موسیٰ علیہ السلام تا اللہ کتاب ورکڑے و تورات دا ورکول نمخ کی اللہ لس واڑا کتابنا ورکڑے و چکمت الصحیفی ہوئی اور دغرنگی حضرت عیسیٰ علیہ السلام تا اللہ کتاب ورکڑے دی انجیل اور حضرت داؤد علیہ نبینا و علیہ السلام تا اللہ ورکڑے دی زبور کتاب دادری کتابنا او ورسرا سل صحیفی نو اللہ دا ایمان والا با آغا خلق غندن نکی گی چی چاہتا کتاب ورکڑے شوی دی دی قرآن و حدیث کی کتاب ذکر کئی قل یا اہل الکتاب تعالوا الى کلمت سواء بیننا و بینکم یا اہل الکتاب لما تکفرون بآیات اللہ یا اہل الکتاب لما تلبسون الحق بالباطل اللہ اہل کتاب ہوتا بار بار قرآن پاک کی تذکرہ کرے دا نو دلتا زمانگا مفسرین وی دا اہل کتاب و مراد یہود و نصوارا دی یہود او نصوارا یہود خود کم دے دا یعقوب علیہ السلام یوزوی دے یہودا نامے دا یعقوب علیہ السلام دول زامن دی لز زامن دے وی خزن دیو دو زامن دا بلے خزن دی نو پدی کے مشر جے کم دے یہودا نو دا یہود نسبت اگوی طرف تا دے نسوارا دا حضرت عیسیٰ علیہ السلام قوم دے دا غوی امت دے لکہ منگ دا امت محمدی وی صلی اللہ علیہ وسلم نسوارا ہوتا نسوارا ذکر ہوئی چاہ حضرت عیسیٰ علیہ السلام یوزل فرمائل من انصاری الاللہ دا اللہ دا دین دا بارا بزما سوک مرگت یو کی نیو ڈن را پاسدہ آغیتا حواریین وی اغوی نحنو انصار اللہ منگ دا اللہ دا دین مددگاریو بارحال لا بلا موضوع دا نو نسوارا دا عیسیٰ علیہ السلام قوم دے ہوئیو یہود دا موسیٰ علیہ السلام قوم دے دا دوڑا چیو دیشی دیتا اہل کتاب ہوئی اللہ وی ایمان والو تلا وقت ندے راگلے چہ دا دوی زڑنا دا اللہ دا یرنا او یری ولا یکونو کالذین اوتوا الکتاب دا ایمان والاو بن نکی گی پشان دا آغا خلقو چی چاہتا کتاب رکھلشیو دوی با آغا سے نکی بلکہ دوی با دا افراط و دا تفرید نا پاک ہوئی افراط و تفرید ستا ہوئی پختو کی ترجمہ تا کم کمے و زیادے با دوی دا نبی علیہ السلام امت با کمے و زیادے نکی سمطلب یہودیان لگی شو اگوی حضرت عزیر علیہ السلام تا دا اللہ زوی ہوئے یہودیان لگی شو مطلب گورے خبریات ساتے دن سر پیورس کی یہود را پاس دل اویا پیغمبران قتل کرو اویا پیغمبران بیاد دی اویا پیغمبرانو پا نصرت و پا مدد کی اویا نیکان خلق را پاس دل نو اغیم قتل کرو
اللہ پہ قرآن کیوں فرمائے ان الذین یکفرون بآیات اللہ ویقتلون النبیین ویقتلون الذین یأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب علیم. او یا پیغمبران پہ یورز مڑکڑا او یا نیکان اولیاء پہ یورز بانے مڑکڑا نو اللہ ویتا صبح دا سے نکے گئے دا نبی علیہ السلام امت با دا سے نکی گی چاہوئی دے پیغمبران وجنی یا پیغمبر تا دی دا اللہ زوی ہوئی نصوارا سے چلو کو دا عیسیٰ علیہ السلام قوم سے چلو کو اگوی حضرت عیسیٰ علیہ السلام تاوی وی دے سالس و سلاسہ دے پدری خدایانو کی دیم یو خدای دی یاد خدای زوی دے نعوذ باللہ لقد کفر الذین قالوا ان اللہ ثالث و سلاسہ. اللہ کافر شو آگا خلق چاوی چی عیسیٰ علیہ السلام دریم دا دریو دے یا اللہ دریم دا دریو دے یو عیسیٰ علیہ السلام دے یو مور دو یو اللہ دے. مشرکان دا مکیرہ پاسے دا او اغیوی الملائکتو بنات اللہ ملیکی دا اللہ لوریانی دی. اللہ موت آتا وی تاسو با دا یہودو دا نسوارو گندے نکیے گئے دا ویشتا مزی بارا دا خواہ سورة حدید دی. اللہ وی ولا یکونو کالذین اوتوا الکتاب من قبل دا زماد محبوب امتیان من نکی گی پشان دا آغا خلقو چی چاہتا کتاب ورکڑے سے ہو فطال علیہم الامد نو اغیبان نیٹوک دشوا تیمون اللہ ورکڑو چانسون اللہ ورکڑو نو فقصد قلوبهم اللہ وی جدیدون لبا سخ شو جدیدون لبا سخ شو اللہ با ٹیم ورکو چانس بے ورکو دی سربات آگوی ضرونا سخ شوئے زمانہ منگتا اللہ سنہ ہوئے نظمائی عزت مندو یو طرف تکو قرآن وی زمان دا پیغمبر امت با دا یہود و نصوراو کو زندگی گی بل طرف تا دا امت سا حال لے دا نبی علیہ السلام دا امتیانو سا حال لے ٹول طرز و طریقے آگا دا یہود و دا نصوراو دی اللہ وی نبکی گی تب دا یہود و دا نصوراو طریقے ناپناوے امتیان لکہ دیو خطاسو زمونگ دیا معاشرہ بند نظر واتے زمونگا دا معشوم پیداش سنت طریقہ سرا نم والا کیدا خولے پاو مورد والا سرو خرایا عقیقوں کا دا اللہ شکر ادا کا نم اسلامی کیدا مونگا نم دا فلمی اکترانو دا کرکٹرانو دا نم بیا مال زنانا معشوم راولی استائی دیبانی دموات شو سترگا پسترگا نپٹے ٹولش پجاڑی جزا اگر ڈیزین تاو گورم نو دا جام کٹ ویختا دا سے گول ویختا دا سے لاندی دا کولو صرف دی زبانی نو دا طریقہ دا یہودو دا مور کپلار تیوی ہم لالکا داولی یار ہوئی داولا مور دا